حضرت اما جی عائشہ فرماندیاں نے سونیا میرے ابو دا دل بڑا نرم ہے، کیونکہ ابو بکر جمالی سن، عمر جلالی سن. میرے ابو دا دل بڑا نرم ہے تو تسی اس طرح کرو عمر نو کہہ دیو نماز پڑھائے، وہ دیکھو تھوڑے مسلے تے کھلوتا نہیں جانا. آقا فرماندے نے عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ پھر فرماندیاں نے عمر نو کہہ دیو. پھر آقا تیسری دفعہ اندر عائشہ نہیں مرو ابا بکرین فلیصلی بالناس. اما عائشہ کہندیاں نے عمر نو کہہ دیو. آقا فرماندے نے عائشہ میں نہیں کہہ رہا، میرا رب عرش والا آسمان تو ڈائریکٹ کہہ رہا ہے. میرے رب نو یا باللہ اللہ انکار کر رہا ہے، میرے رب نو میرے مسلے تے صدیق دو علاوہ دوجا وارا ہی نہیں کھاندا. جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام ایک دن پہلے سوار اتوار دا دن ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں نو آزاد کر دینے. 7 دینار سن میرے نبی دے کول جدوں آقا دنیا تو گئے. آپ وہ بھی صدقہ کر دیندے نے، اپنے ہتھیار مسلماناں نو ہبا کر دیندے نے. حضرت اما جی عائشہ صدیقہ رات دا ٹائم ہے تے گھر دے اندر دیے چ تیل کوئی نہیں، اپنی پڑوسن دے کول جاندیاں نے مینوں تھوڑی جی دیر واسطے دیا دے دے، میں جاندی وار اپنے محمد دا چہرہ ہی ویکھ لواں، یا تھوڑا جہا تیل دے دے. اپنی پڑوسن نو کہندیاں نے اللہ اللہ اللہ. حضرت اما جی عائشہ اے میرے نبی دا سفر آخرت ہے. اور ویکھو دنیا تو پوری کائنات دا سردار جا رہا ہے تے گھر چ 7 دینار نے وہ بھی صدقہ کر چھڑے. ایک روایت چاہندا ہے آپ نے فرمایا بھی کسی نے کوئی قرض لینا ہے. ایک صحابی کہنے لگا جی 3 درہم تھوڑے ذمے نے. آپ نے فضل بن عباس نو کہا بھی یہ 3 درہم دے دے. 3 درہم قرضہ دینا سی تے 7 دینار بچے نے وہ بھی صدقہ کر چھڑیا تے ساڈے بینک بھرے نے تے پھر بھی مولوی جی مر گئے رڑ گئے لبدا ہی کچھ نہیں. نہ شکری دی کو حد ہوندی ہے نا، کھان نو کچھ نہیں لبدا، دن رات منگل تے لکھ بنے ہیں، روندے ہی رہنے ہاں. تے رب آندا جڑی قوم روئے میں انہوں پھر رون جو گئی چھڑ دینا وا. جڑی قوم میرا شکر ادا نہ کرے میں اودیاں اگلیاں نعمتاں وی کھو لینا وا. آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میری بیٹی فاطمہ نو بلاؤ. فاطمہ نو بلایا جاندا ہے تے کان دے اندر فاندے نے فاطمہ تیری میری جدائی ہون والی ہے، میں تیرے تو جدا ہون والا. تے نہ بیٹیاں نو ماپیاں نہ بڑے پیار ہوندے نے، انہاں دے دل بڑے نرم ہوندے نے. فاطمہ زارو قطار رون لگ پیندیاں نے. پھر آقا فرماندے نے فاطمہ کان اگے کر، سب تو پہلے میرے اہل بیت وچوں تیری ملاقات میرے نال ہوئے گی. تے اما جی فاطمہ ہس پئیاں تے فرماندے نے فاطمہ حسن حسین کتے نہیں. حسن حسین نو بلایا جاندا ہے تے آقا انہاں دوواں نواسیاں نو اپنے سینے تے لٹاندے نے، چومدے نے، پیار کردے نے. فرمایا فاطمہ میرے تو بعد انہاں بچیاں دا خیال کری. اللہ اللہ تے نال فرماندے نے اللہ اللہ اوے نماز دا بھی خیال کریا جے تے اپنے غلاماں تے نوکراں دا بھی خیال کریا جے. اے آپ وصیتاں کر رہے نے، نماز دا بھی جاندیاں فکر ہے. الصلاۃ الصلاۃ حدیث دے الفاظ. تے اما جی عائشہ فرماندیاں نے سوار دا دن ہے، صبح دی نماز دا ٹائم ہے، اشراق دا ٹائم تے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام دا سر مبارک میری گود دے اندر ہے. اللہ اللہ. اما جی فرماندیاں نے اللہ دیاں نعمتاں چوں اے بھی ایک نعمت بڑی ہے کہ جدن آپ دنیا تو گئے واری بھی میری، گود بھی میری تے گھر بھی میرا. سبحان اللہ سبحان اللہ. گھر بھی میرا واری بھی. تو وفی النبی صلی اللہ علیہ وسلم
فی یومی وفی بیتی بین سحری و نہری ان اللہ جمع بین ریکی و ریکہی دخل علی عبد الرحمن ابن ابی بکر. اما جی فرما دیا نے جس دن آقا فوت ہوئے گھر بھی میرا گود بھی میری ہے تے واری بھی تے اللہ نے میری لب تے نبی دی لب نو کٹھیاں کر دیتا. اللہ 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 حق اللہ کیویں کٹھیاں کیتا ہے. میرے بھائی عبد الرحمان داخل ہوندے نے انہاں دے ہاتھ دے اندر مسواک ہے تے اما جی فرماندیاں نے نبی علیہ السلام نے میرے سینے نہ ٹیک لائی ہے تے سامنے نظراں مسواک تے جم جاندیاں نے تے میں کہنیاں اللہ دے رسول میں مسواک پکڑاں فَقُلْتُ آخُذُهُ میں مسواک پکڑاں تے میرے نبی کو کمزوری دی وجہ تو بولیا نہیں جاندا. آپ سارا لا کے آندے نے ہاں عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک پھڑ کے آپ نو دینی ہاں تے آپ نے منہ چ پائی ہے تے آپ دے کولوں چٹھی نہیں گئی تے میں کہنی ہاں سونیا فَأُلَيِّنُهُ میں مسواک نو نرم کر کے دیاں. آقا پھر سارا لا کے آندے نے ہاں عائشہ. اما جی فرماندیاں نے میں مسواک نو چنگی طرح چبا کے چت کے دیتا ہے تے میرے نبی نے میری چٹھی مسواک پانی نہ دھوتی نہیں ہوئی منہ چ پا لئی ہے تے تو اج بیوی دا جھوٹا نہیں کھاندا. اے مولوی جی بیوی دا جھوٹا کھا لینا چاہیے یہ مسئلے پوچھدا پھردا ہے. تے اما جی فرماندیاں نے میں تے اللہ دے رسول ہی کوئی برتن چ پانی پیندے جتھے منہ میں لاندی اوتھے ہی اللہ دے رسول لاندے. قربانی دا گوشت کھاندے جتھے ہڈی تے منہ رکھ کے ہڈی نو چوسدی اوتھے ہی اللہ دے رسول منہ رکھ کے ہڈی چوسیا کردے. اما جی فرماندیاں نے حضرت فاطمہ الزہرا ہوندیاں نے کوئی دروازے تے دستک دین والا دستک دیندا ہے تے فاطمہ جاندیاں نے دروازہ کھول دیاں نے اگوں کوئی نظر ہی نہیں آوندا. پھر اندر آندیاں نے پھر دروازہ کھٹکدا ہے تے پھر جاندیاں نے پھر بندہ نظر نہیں آوندا تے آن کے آندیاں نے ابا جی دروازہ کوئی کھڑکاندا ہے تے میں دروازہ کھولنی ہاں تے نظر نہیں آوندا. فرمایا میری یہ بیٹی ہے او آیا ہے جڑا بچیاں نو یتیم کر دیندا ہے. اے او آیا ہے جڑا بیویاں نو بیوہ کر دیندا ہے. اے او آیا ہے جڑا گھراں نو برباد کر دیندا ہے تے قبرستاناں نو آباد کر دیندا ہے. اللہ اللہ میرے پیغمبر تے گشی تاری ہے آندے نے واہ کرابا ہائے مصیبت ہائے پریشانی. حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے میرے ابو دی پریشانی میرے ابو دی بیماری تے آقا فرماندے نے فاطمہ تیرے ابے دیاں ساریاں بیماریاں اج مک جان گیا. اج تیرے باپ دیاں ساریاں پریشانیاں مک جان گیا. اما جی عائشہ فرماندیاں نے پیالہ کول پیا تے میرے آقا پیالے دے وچ ہاتھ ڈوب دے نے تے اپنے چہرے تے مار دے نے تے آندے نے عائشہ موت دیاں سختیاں بڑیاں سخت نے تے نالے آندے نے اللہم فی الرفیق الاعلی اللہم فی الرفیق الاعلی. اما جی فرماندیاں نے ایویں انگل آسمان نو اٹھ دیئے میرے پیغمبر دا ہاتھ اٹھدا ہے تے آندے نے اللہم فی الرفیق الاعلی. اتو ہاتھ تھلے ہونا شروع ہو جاندا ہے تے میں رستے چو ہاتھ پھڑ کے اپنے سینے نہ لا لینی ہاں تے میرے پیغمبر دی روح پاک جڑی ہے جسم چو جدا ہو جاندی ہے. لاہوریو 12 ربیع الاول جے اج جس دن مولویاں نے جھنڈیاں لائیاں نے بازار سجائے نے مسیتاں سجائیاں نے نویں کپڑے پائے نے ٹرالیاں تے جلوس پہ کر دے نے ایتھے پیچھے بینر لگا تے اگے انڈیا دے گانے لا کے نچن ڈے نے پیچھے بینر لایا ولاد تے مصطفیٰ دا اگے انڈیا دے گانے لائے نے ویکھ لے مولویاں نے او دن جشن منایا
جس دن آمینہ دے لال جناب محمد الرسول اللہ دنیا تو گئے تے فاطمہ کندھا نہ لگ کے روئی ہے. فاطمہ کی آندیاں نے یا ابتاہو الا جبریل یا ابتاہو اجاب ربن دعاہو من جنت الفردوس ماواہو یا ابتاہو الا جبریل نناہو. ابا جی تھانو رب نے بلایا تسی اللہ دے بلاوے نو قبول کر لیا تے جنتاں چ جا کے ڈیرے لا لے جے سانو روندیاں چوندیاں چھڈ گئے ہو. یا بتاؤ الا جبریل نناؤ. ابا جی اج تو بعد جبریل آئے گا اونوں کہاں گی نہ آیا کر جدے ول آنا سا او تے دنیا تو ہی ٹر گئے نے. تے پتہ کی آندیاں نے ابا جان پیارے میرے کیڑا باجو تیرے کیڑا دے گا صبر تسلی ونڈے گا غم میرے. ابا جان پیارے میرے اے غم دل نو کھاسی حسن حسین پیارا میرا کس نو نانا جی بلاسی. ابا جان پیارے میرے اے گل مینوں دس جائی پھر کدوں تو مڑ کے آساں اندر اے نہ جائی. ہاتھ یتیماں دے سر اتے ہاتھ یتیماں دے سر اتے پھڑے گا ہن کیڑا میں بھی اج یتیم ہوئی پائے باپ نکھیڑا. میرے بھائی اما جی عائشہ صدیقہ دی گود تے میرے پیغمبر دنیا تو رحلت فرما دے رہے. ہن کی آندا ہے اے بیوی فوت ہو جائے تے خامد او دا چہرہ دیکھ سکدا ہے خامد فوت ہو جائے تے بیوی او دا چہرہ دیکھ سکدی ہے. میں کہنا آقا دنیا تو گئے نے تے گود ماں عائشہ دی ہے. میں کیوں نہیں نکاح ٹوٹ گیا میں بڑا کچا نکاح تیرا جرا توڑ چھڑے ہے. حضرت ابو بکر دنیا تو جاندے نے غسل انہاں دی بیوی نے دیتا ہے اسماء بنت امیس نے. حضرت فاطمہ دنیا تو جاندیاں نے غسل علی المرتضیٰ نے دیتا ہے. اس تو اگے آ میرے آقا فرماتے نے عائشہ تو دنیا تو جائیں گی تینوں غسل بھی آپ دیاں گا کفن بھی آپ دیاں گا تیرا جنازہ بھی آپ پڑھاواں گا. اما جی عائشہ نے سر مبارک اس طرح چار پائی تے رکھے ہے جڑی پتی مسجد نبوی وچ کھول دی ہے آقا علی اما جی عائشہ جا کے او کھول دیاں نے تے صحابہ ٹولیاں بن کے مسجد نبوی وچ بیٹھے نے. سارے صحابہ دروازے وال پتی وال دوڑ دے نے تے اما جی فرماندیاں نے قد مات نبیکم او نبی دے صحابیو تواڈے نبی اج دنیا تو فوت ہو گئے نے. اما جی عائشہ فرماندیاں نے تھوڑے نبی دنیا تو فوت ہو گئے نے مسجد نبوی وچ قرآن مچ جاندا ہے. یہ 12 ربیع الاول ہے. میرا بلال چیخاں مار مار کے رون لگ پیندا ہے. میرا عمر تلوار میان چو باہر کڈ لیندا ہے تے آندے نے مات رسول اللہ. اوے اللہ دے رسول فوت نہیں ہوئے. جن نے کیا اللہ دے رسول فوت ہو گئے نے او دا فیصلہ عمر دی تلوار کرے گی. مسجد نبوی وچ کوحرام مچیا ادھروں مقام سوکھے جتھے ابو بکر دی رہائش ہے. حضرت ابو بکر گھر گئے نے تے واپس آوندے نے پے. ایک چرواہا نا بکریاں پیا چاردا ہے تے آندا ابو بکر جی کی ہویا بھائی. کدی ڈگدا چرواہا تے کدی اٹھدا. ابو بکر آندے نے گل تے دس. آندا ابو بکر جی تھانوں نہیں پتا سی اج یتیم ہو گیا. اللہ دے رسول سانو چھڈ کے ٹر گئے. اج مدینہ یتیم ہو گیا ہے. حضرت انس کہندے نے جس دن آقا آئے مدینے
مدینہ روشن ہو گیا، جدھر میرا نبی دنیا تو گیا مدینے چ نیرا کپ ہو گیا۔ ابو بکر جلدی جلدی آندے نے، میرے نبی دی میت پاک پئی ہے، داری دار چادر سفید رنگ دی، اتے نہ کوئی کلمہ لکھیا تے نہ آیت الکرسی لکھی ہے، نہ کل لکھے نے۔ ابو بکر مکھڑا پاک تو چادر پرا کر دے نے تے آندے نے واہ صاحبہ، واہ صاحبہ، او میرے دوستا، تیرے تو بغیر صدیق کیویں بچے گا؟ صدیق تیرے تو بغیر رہندا نہیں سی، صدیق دیاں نظراں تیرے چہرے نو ویکھ کے تھک دیاں نہیں سن، دن رات تیرے نال سفر کرن والا محبوبہ، تیرے تو بغیر صدیق کیویں رہے گا؟ واہ صاحبہ، پیشانی تے بوسا دیندے نے تے آندے نے سونیا اکو ہی موت سی جڑی آ گئی ہے، ہن اس تو بعد موت نہیں آئے گی۔ تو چڑیاں ادن لائیاں نے، جشن ادن کیتے نے جدن صدیق دیاں چیخاں نکل گئیاں، مدینے دے اندر قیامت صغریٰ بھر پہ، میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ رو رہے نے، تے نبی دی ایک ڈاچی ہے جڑی نبی دی سواری ہے، کدی مدینے دیاں گلیاں چ باہر جاندی ہے تے کدی نبی دے گھر ول آوندی ہے، اینو اپنا سوار ہی نظر نہیں آوندا۔ اس کتاب تے اتارن والے دی قسمیں امام ابن حجر لکھ دے نے، اس ڈاچی نے کھادا بھی کچھ نہیں، پیتا بھی کچھ نہیں، 14ویں دن اے بھی مر جاندی ہے۔ اللہ اللہ اللہ، مدینے چ کوہرام مچا، ابو بکر مسجد نبوی چاہندے نے، عمر کھڑے نے تلوار کڈی ہے، ماں مات رسول اللہ، ابو بکر آندے نے عمر بہ جا، عمر آندے نے نہیں بہنا، اللہ دے رسول فوت نہیں ہوئے۔ ابو بکر آندے نے عمر تیرے کو کوئی دلیل ہے؟ عمر چپ ہو گئے، حضرت عمر بہ گئے تے میرے ابو بکر منبر تے کھڑے ہو جاندے نے تے خطبہ ارشاد فرماندے نے، من کان منکم یعبد محمدن فإن محمدن قد مات، جیڑا تھوڑے وچوں عبادت کردا سی محمد دی، او دا رب تے فوت ہو گیا ہے۔ من کان منکم یعبد اللہ فإن اللہ حی لا یموت، جیڑا تھوڑے وچوں عبادت کردا ہے اللہ دی، او دا رب زندہ تے زندہ رہے گا۔ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب علی عقبیہ فلن یضر اللہ شیئا وسیجزی اللہ الشاکرین۔ انک میت و انہم میتون، میرے ابو بکر آندے نے نہیں ہے محمد مگر اللہ دے رسول نے، تحقیق پہلے رسول بھی گزر چکے نے، آقا تبھی موت فوت ہو جان یا میدان جنگ چ شہید ہو جان، کیا تسی اپنیاں ایڑیاں تو پھر جاؤ گے؟ جنہیں پھرنا ہے انہیں نقصان اپنا ہی کرنا ہے۔ حضرت عمر آندے نے ایویں معلوم ہوندا ہے اے قرآن دی آیت اج ہی نازل ہوئی ہے۔ یقین ہو گیا ہے کہ آقا دنیا تو چلے۔ نبی دے صحابی نے عبداللہ بن زید، انہاں دا مدینے تو ڈیرا باہر سی، جا کے بیٹے نے دسیا ابا جی نبی پاک فوت ہو گئے، انہیں چیخ ماری، اکھاں دی بینائی سلب ہو گئی۔ صحابہ کہنے لگے نہیں غم کیتا ہی اکھاں دی بینائی گوا بیٹھے ہیں، تے عبداللہ اندر میں اس بینائی نو کرنا کی ہے جس بینائی نو محمد دا چہرہ ہی نظر دی، رولا پہ گیا۔ اور نبی نو غسل کیویں دینا ہے؟ کپڑے اتار کے کپڑیاں سنے، صحابہ تے گشی یعنی کہ اونگ تاری ہو جاندی ہے، تے حضرت ابو بکر صدیق اٹھے فرمایا نبی دے کپڑے نہیں اتارے جان گے، کپڑیاں سنے ہی غسل دیتا جائے۔ غسل دیتا جاندا ہے، حضرت علی غسل دے رہے نے، حضرت فضیل، حضرت عباس،
حضرت سکران نبی پاک دے پانی بہا رہے نے، غسل دتا جاندا ہے، تینا چادراں چ کفن دتا جاندا ہے، تے آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی چار پائی حجرہ عائشہ چ پئی ہے، کسے نے جنازہ نہیں پڑھایا، 10 صحابہ جاندے نے تے درود شریف پڑھ کے باہر آ جاندے نے، تے ہن اختلاف ہویا کہ نبی نو دفن کتے کرنا ہے۔ یمن دے صحابہ آندے نے یمن چ، شام والے آندے نے شام چ، روم والے آندے نے روم دے اندر، حبشے والے آندے نے حبشے دے اندر، مکے والے آندے نے مکے ہی دفن کرنا ہے۔ صحابہ دیاں تلواراں جڑیاں نے میانہ چوں باہر آن لگیاں نے۔ حضرت ابو بکر صدیق سامنے آ گئے، فرمایا میں جگاں دے پیر کو حدیث سنی سی، جتھے نبی فوت ہوندا ہے اسے جگہ تے ہی دفن ہوندا ہے۔